پھل گلاباں دے چندا ہوسی، پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی پندا ہوسی، بھل تک آوے چو واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ پردیس وچ بیٹھے نیں، انہاں دی نذر شعر ہے کہ رل ویسیں دیس پرائے دے وچ، کریں کاوش ایہہ وڈیائی نہیں۔ واہ۔ سائیں مرضیاں نال گراں دیندن، تیں ویکھی جھوک پرائی نہیں۔ اللہ دیسی منگ کے ویکھ تاں سہی، تیں شے دے گل ازمائی نہیں۔ گھر گھر ہوندا ای، گھر اپنے جیہی شے ہور جہان تے کائی نہیں۔ دلا ڈھیٹھ ہیں، پتہ نہیں کے چاہنا۔ واہ واہ۔ دلا ڈھیٹھ ہیں، پتہ نہیں کے چاہنا ایں، اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص بھلا نہ سکیا۔ اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے آں۔ فصیح بھائی اور عاقب بھائی، اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے آں۔ نہ تیں ساتھے کاوش مل بھریا اے، نہ اساں تاں نڈیاں بھا ڈھئے آں۔ ہک ہجر دی رات اے نبھ ویسی، تیتھوں منگدے کدن پناہ پئے آں۔ توں ٹھیک اے ڈاڈھا ایں، نہ سائیں نہ، اساں خود بڑے لاپرواہ جئے آں۔ مہربانی۔ گل سن لقمان، ہک بندہ بیمار ہے جی، ڈاکٹر دے ہتھ چ اوہدی نبض۔ اگر کوئی ڈاکٹر بیٹھا ہے تاں میری گل تے توجہ کریا۔ ڈاکٹر نوں مریض ویکھ کے آہدا ہے کہ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں؟ او آہدا کیہڑی؟ او آہدا اونوں آکھیاں ہن تاں موت قریب ہے، کداں سونہہ ملاقات دی منسیں؟ تے انجے فائدہ کوئی نوں، تھک پوسیں، میرے زخماں نال جو کھنسیں۔ ساڈے پھٹ ہن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں؟ کتھوں پٹیاں بنھسیں؟ اساں سنگ دل تینوں پیار کیتا اے، دل کملے دے کملے تائیں۔ چپ کر کے وعدے گندے رہے، بھلا ستم کرینا ایں کے تائیں؟ تیری گل آہی توڑ نبھاون دی، رہ جسم دے وچ ساہ جے تائیں۔ چپ کر، اساں کاوش جاندے ہاں، تیں الف توں لے کے یے تائیں۔ اساں دل دے یار موبائل وچوں تینوں میسج سینڈ کر سکیا ہے۔ اساں دل دے یار موبائل وچوں تینوں میسج سینڈ کر سکیا ہے۔ اگاں پڑھ نہ پڑھ، تیری مرضی ہے، تیتھے یار ڈیپینڈ کر سکیا ہے۔ تے تیری خاطر دل وچوں ہر لگدا بالکل سسپینڈ کر سٹیا ہے۔ اساں کاوش اپنی زندگی دا تیتھے آن کے اینڈ کر سٹیا۔ کر سٹیا ہے۔ نانا، ایہہ عین خلافی ہے، توں جو آیا ہے سج کے ویکھن دے۔ لوکی جو آکھن، لوکی آکھن پئے، ہتھے بہوں وج گج کے ویکھن دے۔ منع کر نہیں اکھیں دی بکل وچ مکھ اپنا کج کے ویکھن دے۔ پورے سال دی اودھر لئی ودیاں، اج کاوش رج کے ویکھن دے۔ ویکھن دے۔ ہک کوجھا جیہا بندہ ہی، اوہنوں سوہنے بندے نال ہو گیا پیار۔ ہن ایہہ تاں یونیورسل ٹروتھ ہے کہ کوجھا بندہ اگر سوہنے بندے نال پیار کر بہندا ہے تاں سوہنا بندہ لفٹ نہیں کریندا، نہیں کریندا نا۔ کوئی سوہنا بندہ ہے تاں معذرت۔ او ہک دن نا ہک چونک وچ بیٹھا ہے، او اوہدا بیلی اوہدے کولوں لنگھ پیا۔ اوہنوں آہدا، گل سنیں نا۔ او آہدا، کی ہے؟ اس آکھیا، رکھیں یاد غرور تے حسن تیرا، پے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ رکھیں یاد غرور تے حسن تیرا، پے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ ساڈے کیتے وار توں تنگ آ کے تیں یار اخیر تے رس ونجنا ہے۔ توجہ کریا ہے۔ او بشر تاں اج تائیں جمیا ہی نہیں، جیں چین ساڈا کھس ونجنا ہے۔ اساں دانا ہی کاوش انج سٹنا ہے، تیں چگنا ہی نہیں تے پھس ونجنا ہے۔ بھرا دی نذر، بالکل نواں شعر کہ تیرے مکھ دے چانن عاشق ہن، تیری زلف دی عاشق شام ہے۔ تیرے جوبن توں تحریر ہوئے ہن میرے لکھے ہوئے لفظ تمام ہے۔ توجہ کریا ہے۔ پہلے رچیا ہے شاہ صاحب، پہلے رچیا ہے، وت بے ساختہ مچیا ہے۔ پورے شہر اچ ہکو رام ہے، کیہڑا؟ اگ توں بندہ کاوش لائی ودا ایں، ناں ماچس دا بدنام اے۔ کہ بیلی، خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی، خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کاں زمین ہوندن۔ باقی ایہہ ازمایا اے زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہا کاوش رہ تنہا ویندن، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ تینوں دل جیہی شاہی تے راج کرایا اے، بھاویں جھگیاں چ راہن دے لائق وی نہ ایں۔ تیں نگ بیکار نوں گل پایا اے، کسے ہار ای ٹھاہن دے لائق وی نہ ایں۔ ساڈا دل کاوش نادان جو اے، نہیں تاں توں بندہ چاہن دے لائق وی نہ ایں۔ او انجے سر دا تاج بنائی رکھیا اے، توں تاں جتیاں چ بہن دے لائق وی نہیں۔ کسے دی خاطر، کسے دے شہر، کھڑی کے روون دی اپنی چس۔ جیو۔ آئے موت گاٹے دے نال لا کے جی کے روون دی اپنی چس۔ میں تاں آکھاں اے کوکاں شوکاں سارے کاوش وکھاوے ہوندن۔ کسے دے غم وچ، کسے دی یاد وچ گتی کے روون دی اپنی چس۔ اپنی چس۔